اكبر سبر مشهور ودا تلنا تکے اٹھدا باندا کن چھپ گیا میدان نور بچے اکبر کو لگے پاڑ بابے کڈے ہل گیا ہے شے جلے بچے اکبر مسجد اقصا ان نالا میں امت لا ہے میرا جتوا بس او میں وچ دنیا دے مرکز تے اولاد دے
جیوے امہ بلا آئے میرا جتوا پس آنا او میں وچ دنیا دے مرکز ہاں سے اولاد دے دردان دا میں قرب دے نا میں قرب دے نا بچے اکبر کھلیں گے ہر باب کڑے مر گیا ہے یہ گلی بچے اکبر کھلیں گے ہر باب کڑے مر گیا ہے یہ گلی